صلی اللہ علیہ وسلم والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم اللہم صل علی محمد النبی الأمی وأزواجه أمهات المؤمنين وذريته وأهل بيته كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. پکھے میرا دور بند کر دے. حمداں ثناوات کبریائی دے پاک مقدس مطہر معلا کلمے اللہ جل جلالہ واسطے درود و سلام آقائے دو جہاں رحمت کائنات فخر موجودات خاتم المرسلین سید الاولین بالآخرین راحت العاشقین مراد المشتاقین شفیع المذنبین سیدنا مولانا ہادینا مرشدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے جناب صادر گرامی قادر ذی وقار علماء کرام بزرگوں دوستوں عزیزوں انتہائی احترامہ دے لائق ماؤں بہنوں معززات بیٹیوں سن چکے کہ اج دی اس نشست اندر نورانی اجتماع اندر میرا موضوع ہے میرا علی تیرا علی. سبحان اللہ. کٹ کے کہو سبحان اللہ. کٹ پہ جا. میرا علی تیرا علی. عام طور اج کل محرم دے دنوں دے اندر ایک خصوصی کیسٹ چلتی ہے وہ دے اندر کچھ اس طرح دے اشعار ملنگ صاحب اپنی زبان دے اندر شروع کرتے ہیں. میرا بھی جی چاہیا کہ میں ان باتوں کو ان شعروں کو اپنے بعد دی ابتدا کرا. وہ کیا فرماتے ہیں؟ اور ہے مومنو ایک دوسرے سے ملو تو کہو یا علی مدد منکر کا دل جلا کے کہو یا علی مدد. تو میں کرنا جناب مومنو ایک دوسرے سے ملا کرو تو کہو یا خدا مدد. یا خدا المدد المدد یا خدا مدد. ہر ایک کا دل خوش کرو کہو یا خدا مدد. کہو یا خدا. ہم کسی کا دل جلانے والے نہیں ہیں. ہم کسی کا دل جلانے والے نہیں ہیں. جلنے والے خود ہی جلتے رہتے ہیں. ہم تو ہر کسی کا دل خوش کرنے والے ہیں. کہو تو ذرا یا خدا. نبی کو جبرائیل نے جگا کے کہا یا خدا مدد. نبی کو جبرائیل نے ہجرت والی نبی کو جبرائیل نے جگا کے کہا یا خدا مدد. اور میرے نبی نے علی کو بستر پہ سلا کے کہا یا
خدا نبی کو جبرائیل نے جگا کے کہا یا خدا مدد، اور میرے نبی نے بستر پہ علی کو سلا کے کہا یا خدا مدد، میرے نبی نے کعبہ کو سینے سے لگا کے کہا یا خدا مدد، اور صدیق کا در کھٹکھٹا کے کہا یا خدا مدد۔ مومنو ایک دوسرے سے ملو تو کہو یا خدا مدد، ہر ایک کا دل ٹھنڈا کرو، کہو یا خدا مدد، یا خدا۔ حضرات گرامی سن چکے ہو کہ میں نے عرض کرنا جناب، میرا علی تیرا علی، میرا علی نمازی علی، میرا علی غازی علی، میرا علی روزے دار علی، میرا علی بیت اللہ دا حاجی علی، میرا علی قرآن دا قاری علی، میرا علی زکات ادا کرنے والا علی، میرا علی صدقہ خیرات دینے والا علی، میرا علی شہید علی، میرا علی بہادر علی، میرا علی نبی دا پیر علی، میرا علی صحابہ دا مشیر علی، میرا علی ابو بکر دا وزیر علی، میرا علی عمر دا سہرا علی، میرا علی حسین دا ابا علی، میرا علی بطول دا شوہر علی، میرا علی مومنہ دا پیر علی، کہو رضی اللہ تعالی، بہت تکرار کہتا رضی اللہ منفی بھی پہلو ہے، میرا علی بھنگیاں دا نہیں، میرا علی چرسیاں دا نہیں، میرا علی شرابیاں دا نہیں، میرا علی بے نمازاں دا نہیں، میرا علی روزے نہ رکھن والیاں دا نہیں، میرا علی ماتم کرن والیاں دا نہیں، میرا علی چمٹے نہیں بجاؤندا، میرا علی ماتم نہیں کردا، میرا علی دلدل نہیں سجاؤندا، میرا علی بہادر علی، میرا علی تکیہ نہیں کردا، میرا علی متے دروادار نہیں، میرا علی ماتم دروادار نہیں، اے میرا علی، اے تیرا علی، میرا اور علی، تیرا اور علی، میرا علی بہادر علی، تیرا علی کو بزدل علی، آؤ میں اس علی دی تذکرہ کرا جڑا اسد اللہ و اسد رسول علی، محبت نال کہتے رضی اللہ تعالی، اور دونوں کو رضی اللہ تعالی۔ اے ویر میرے عادل اے تے جی اہل بیت نو نہیں مندے، اے مولا علی نو نہیں مندے، سبحان اللہ۔ منن دا معیار کیے اے آدھے مودیاں منیاں پالو، دونی دا رنگ منگا کر کے سارے مومنین تے مومنانیاں بن جاؤ۔ منن دا معنی ایک ہے چمٹے بجاؤ، جزیرہ پاؤ، منہ کالے، ہاتھ کالے، پیر کالے، نرے کالے کالے، جھنڈول بدے خود، اے کون نے علی ہم تو تیرے ہیں، جہنم کے لیے نمازی بتیرے ہیں، کیوں نہیں ماننے ہاں مگر انج نہیں مانتے، سمجھ آ رہی ہے بھائی؟ ماننے ہاں مگر انج نہیں مانتے۔ منن تے آیا تے منن دے انداز ہی اور کتے ایڈا حد و تفریق افراد زیادہ ہے جناب میرے پیارے پیغمبر علیہ السلام معراج پر گئے، کیوں میرے حضور معراج تے گئے نہ کہو سبحان اللہ، محبت نال کہو معراج تے گئے نا میرے پیارے پیغمبر۔ آقا تیرا معراج کے تو لوح قلم تک پہنچا، اور میرا معراج کہ میں تیرے قدم تک پہنچا، آقا تیرا معراج کہ تو لوح قلم تک پہنچا، اور میرا معراج کہ میں تیرے قدم تک پہنچا۔ میرے پیارے پیغمبر علیہ السلام عرش تے گئے، کیوں بھی گئے نا، اور سننا بھی ایک ادب ہے اللہ کے بندے، سنانا جتھے ادب ہے سننا بھی ادب ہے۔ الدین کلہ ادب، محبت پیار دا مظاہرہ کرو، پرلیاں کولو نہ سارا کچھ سیکھیا کرو، کچھ ساڈے کولو بھی سیکھیا کرو۔ وہ آدھے نے کہ انداز مبلغین دا بھی کچھ ان طرح دا ہونا چاہیے، سامعین دا بھی ان طرح دا ہونا چاہیے۔ اللہ والے ایک نورانی اجتماع ہے، ایک نورانی بزرگ تشریف لے آتے ہیں، نیک نیک بندے نیک طرح کی گفتگو اور طرح کی گفتگو کرتے ہیں، انہاں دوسرے لوگوں دیا گفتگواں کچھ اور طرح دیا ہوندیاں نے، انہاں دے سننے سنانے دے اندر تبرہ بازی ہوندی ہے، ساڈے سننا سنانے دے اندر تولا ہی تولا ہے، اسی تبرہ و برہ نہیں جانتے۔ کوئی مذہب دنیا کا ایسا نہیں ہے جہدے اندر گانا دینا اصول دین دے اندر شامل ہے، ایک مذہب ایسا
ایسا ہے جہاں 6واں اصول تبرہ بازی ہے. ساڈے اندر تولا ہی تولا ہے. سبحان اللہ. اسی تبرہ سکھیا ہی نہیں ہے. سانو اللہ اور وہ پیارے نبی علیہ السلام دے برسوں تولا ہی تولا ملیا ہے. تبرہ ساڈی روایت اندر ہی نہیں ہے. محبت پیار نال این تشریف رکھیا کرو جویں تولا والے تشریف رکھتے ہیں. ذرا محبت پیار کا مظاہرہ کرو, فضا سونی قائم کرو. انشاءاللہ میرے بعد ایک عظیم خطیب تہاڈے نال خطاب کرن والے ہیں اور میں بھی اپنے موضوع تے انشاءاللہ اللہ دے فضل نال سیر حاصل بات کا ارادہ رکھنا. ذرا محبت نال کہے علی رضی اللہ تعالی. آج علی علی کرا دیں رضی اللہ تعالی. محبت نال بولو رضی اللہ تعالی. ہاں جناب آدھے نے جناب من دے نہیں نے اور ان تے کوئی عیسائی بھی آنکھ لگ جاتا ہے جی مسلمان حضرت عیسیٰ نو نہیں مانتے, بی بی مریم نو نہیں مانتے. کیوں مسلمانوں تسی نہیں مانتے؟ آدھے نے قالو ان اللہ ثالث ثلاثہ. اللہ تنہ وچوں تیجا یعنی مریم خدا دی بیوی, عیسیٰ خدا دا بیٹا. توبہ توبہ معاذ اللہ. مننے آئے مگر انج نہیں مانتے. اسی مولا علی نو مننے آئے, مولا حسن نو مننے آئے, مولا حسین نو مننے آئے, بی بی فاطمہ نو مننے آئے, مگر اونج نہیں منتے جنہیں ملہن منانا چاہتا ہے. اونج مننے آ جویں اللہ دے پیارے نبی نے منن کا حکم فرمایا ہے. ابتدا دے اندر ایک روایت پڑھا تفسیر مناج الصادقین جلد دوسری دا صفحہ 365 بولے صفحے دا سجا پاسا 11ویں سطر شروع تو جناب حضرت پیارے پیغمبر علیہ السلام دی حوالے نال ایک روایت درج کیتی جاوے. فرمایا من تمتع مرتن واحدہ درجتہ کدرجۃ الحسن, من تمتع مرتين درجتہ کدرجۃ الحسین, من تمتع ثلاث مرات درجتہ کدرجۃ علی, من تمتع اربع مرات درجتہ کدرجتی. یعنی پیارے پیغمبر جناب محمد رسول اللہ فرمان تشیع حضرات کی موت پر کتاب بولے, کالے کرتے والی بولے, اے آدھی جناب سجے پاسے 11ویں صدر تو بولے, اے آدھی کہ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ ایک دفعہ متا کرے انہیں حسن دا مرتبہ پایا, جنہیں 2 دفعہ متا کیتا انہیں حسین دا مرتبہ پایا, جنہیں 3 دفعہ متا کیتا انہیں مولا علی دا مرتبہ پایا, جنہیں 4 دفعہ متا کیتا انہیں پیارے پیغمبر دا مرتبہ پایا. معلوم ہویا کہ مولا علی نو مننے آ مگر یہ نہیں منتے جویں ملنگ منتا ہے. نکاح فضائل مرتبے دی شیخ ہے کہ نہیں؟ فرمایا جس ملنگ تے ملنگنی نے متا نہیں کیتا فہو اجزا یوم القیامہ, اس ملنگ تے ملنگنی دا قیامت والے دن نک کن کٹیا ہوئے گا. تسی ہر کالے کپڑے والے کو پوچھ سکتے ہو کیوں بھائی متے جیسی فیض یاب نعمت نال اللہ ذات تے نعمت نال تو فیض یاب ہویا کہ نہیں ہویا؟ اگر وہ آکھے کہ نہیں اجے میں نہیں پہنچا بھائی ماشاءاللہ تہاڈے جذبات دی قدر ہے مگر وقت مختصر ہے نا بھائی. میں نے دینے ٹائم کھلا تو میں پھر عرض کردا میرا علی تیرا علی بہرحال ہوں گے انشاءاللہ پھر حاصل بات ہوئے گی. ذرا محبت نال اللہ کا نام ہوئے تو بلند زور نال کہو تہاڈی محبت اور پیار کا مظاہرہ ہے. تیرے اندر کوئی رکاوٹ نہیں ہے, پیار محبت ہی ہے. بہرحال ایک ضابطہ ہے کہ سٹیج کی طرف ہوئے گا ماشاءاللہ. ذرا محبت نال کہو علی رضی اللہ تعالی. علی علی نہیں, وہ علی کوئی اور ہوئے گا, وہ کوئی انہاں دا ہوئے گا جڑا علی علی ہوئے گا. میرا علی رضی اللہ تعالی, شیر جلی رضی اللہ تعالی, حیدر شیر ببر رضی اللہ تعالی, کرزار صاحب ذوالفقار رضی اللہ تعالی, علی رضی اللہ تعالی. اور بڑی بات ہے نا آخیا کہ اس موضوع تے گفتگو بھی وہابی کرے, آل حدیث ہی کرے انشاءاللہ ٹھنڈ پا دیں گے اللہ دے فضل نال, اللہ دی رحمت تے مہربانی نال چار چٹے کر دیں گے رب دے فضل نال. گھبرانے کی کوئی بات نہیں ہے تاکہ پتہ چل جائے کہ یہ تینے ماشاءاللہ بیج بنیا تے پیار محبت والے دا بنیا ہے, رواداری والے دا بنیا ہے. ایک دوجے تے اتہام تے تہمتاں دیاں اللہ دے فضل نال اج صفائیاں ہو جانیاں نے. او جڑا بے نصیب آکھدا ہے کہ جی اہل بیت نو نہیں مندے اونوں پتہ چل جائے گا کہ اللہ دے فضل نال ایک جوڑ ہی ہے, ایدا توڑ کوئی نہیں ہے, ایدا توڑ کوئی نہیں ہے. سبحان اللہ. محبت نال کہو علی رضی اللہ تعالی. ہاں جناب تو میں کر رہا نکاح کتنی بھی فضیلت دی بات کیوں نہیں,
مگر اج تائیں کسی نے یہ نہیں آخیا کہ نکاح کرنے والا بندہ ایڈے مرتبے نو پہنچدا ہے کہ وہ جناب حسین رضی اللہ تعالی عنہ دے گھوڑے دی مٹی اڑ کر کے جیڑی نک اندر پیندی ہے او دے مرتبے دا بن جاتا ہے. ذرا ایمان نال دسو کبھی کسی مسلمان نے یہ آخیا ہے؟ زور نہ نہیں بول دے بھائی, شاید میری بات سمجھ میں نہیں آئی. میں آنا سیدنا حسین, حسین میرا مولا حسین, حسین نواسہ رسول, حسین جگر گوشہ بطول, حسین زینب دا پیر, حسین مومنہ دا پیر. میرے حسین دے متعلق کدی کسی نے زبان کھولی ہوئے کہ نکاح کرنے والا بندہ مولا حسین دے گھوڑے دی او مٹی جیڑی سما نال لگ کر کے نک اندر پیندی ہے او دا مقابلہ کر جاندا ہے؟ جاؤ میں علا وجہ البصیرہ کہنا, اگر کسی سنی نے کیا, بریلوی نے کیا ہے, کسی دیوبندی نے کیا ہے, کسی اہل حدیث نے کیا ہے, اے او جے گستاخ دی زبان چوراہے تے کھڑے کر کے گدیوں نکال دیتی جاوے او دی سزا گولی ہونی چاہیے. کیوں بھائی ایویں ہے کہ نہیں؟ ہولی ہولی بول دیو, کیوں بھائی ہولی ہولی بول دیو. ایویں طرح جویں میں اے مطالبہ کرن دے اندر فیصلہ دین اندر حق بجانے با ایویں ایریانا من توتا مرتن واحدہ درجہ قدر حسن, من توتا مرتن درجہ قدر حسین, من توتا ثلاث مرات درجہ قدر علی. جس گستاخ نے تفسیر لکھی ہے, جس گستاخ مذہب وچ تفسیر پڑھی پڑھائی جاندی ہے, جس گستاخ مذہب دے بن لڑکے عالم تے تفسیر بن کے پڑھ کے بنتے ہیں عالم بنتے ہیں, ان مولویاں مولانا تے بھی بے شمار لانت, یہو جی کتاب تے بھی لعنت, ٹھیک ہے کہ نہیں؟ تے جیڑا یہو جہاں لانتیاں نو لانتی نہ آکھے او دا پیو بھی لانتی, او دا دادا بھی لانتی, سب کی بھی لانت. ٹھیک ہے کہ نہیں؟ محبت پیارا, کیا میں سمجھ آ رہی ہے میری بات؟ ہاں جناب. عرش تے میرے پیارے پیغمبر علیہ السلام گئے, کہو گئے, گئے نا میرے پیارے نبی عرش تے گئے. میرے پیارے پیغمبر علیہ السلام نے فتح فنظر الی یمینہ فنظر الی خلفہ فنظر الی امامہ فنظر الی خلفہ فنظر الی یمینہ فنظر الی شمالہ فتحیر رسول اللہ صلی اللہ علیہ وسلم. سمجھ نہیں آئی؟ سمجھ نہیں آئی تو نہیں آئی نا. فتحیر رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اور سمجھ آئی ہے؟ کیوں بھائی آئی ہے نا. فنظر الی یمینہ فنظر الی امامہ فنظر الی خلفہ, سب ککھ نہ رہے تو ہٹا ہو جائے گا. اگر فنظر الی یمینہ, حضور نے دائیں دیکھا, حضور نے بائیں دیکھا, حضور نے آگے دیکھا, حضور نے پیچھے دیکھا. حضور حیران ہو کر کے آسمانوں کی طرف دیکھنے لگ گئے. کوڑے دا پت تھوڑا ہوندا ہے, کیوں بھائی کوڑے دا پت آسمان تے ہو جڑا میرے نبی دے پیراں دے ہیٹھ رہ گیا, ہن آسمان کیڑا رہ گیا کرنیا پتا یا رسول اللہ ونظر الی السماء. حضور حیران ہو کر آسمان کی طرف دیکھنے لگے. ادھر سے آواز آئی السلام علیکم یا رسول اللہ. نہیں سمجھ آئی؟ کیا میں نہیں سمجھ آئی؟ السلام علیکم یا رسول اللہ. حضور حیران ہو کر دیکھنے لگے تو ہاتھ بڑھا. میرے نبی نے ہاتھ پہچان لیا کہ یہ تو مولا علی کا ہاتھ ہے. ہاتھ میرے نبی کر نبی پکڑ کر کہنے لگے علی چھپتے کیوں ہو, سامنے کیوں نہیں آ جاتے؟ فرمایا ہاں ہاں میں علی ہوں, زمین پر بھی علی ہوں, آسمانوں پر بھی علی ہوں. قرآن کہتا ہے وَهُوَ الْعَلِيُّ الْعَظِيمُ, علی زمین کا بھی علی ہے, آسمانوں کا بھی علی ہے. نہیں سمجھ آئے؟ مننے آئے مگر یہ قرآن دے محرم تعریف کرنے والے بے ایمان دی تفسیر نو نہیں مانتے. اسی مننے ہاں آسمانہ دا خدا اور علی ہے, زمین دا مالک اور علی ہے. جس علی رب دے ولی دا میں تذکرہ کرنے لگا او علی اور علی ہے. میرے نبی دا اخی علی ہے, میرے نبی دا بہادر علی ہے, میرے نبی دا ویر علی ہے, میرے نبی دا داماد علی ہے. محبت نال کہہ رضی اللہ تعالی. میرے مولا علی نے اپنے غلام قمبر میں ارشاد فرمایا, توجہ حوالے دا میں ذمہ دار ہاں, میری صرف جماعت ہی ذمہ دار نہیں, میرے سنی ویر بریلوی ذمہ دار, میرے دیوبندی مکرمین ذمہ دار, میری جماعت کا ایک بچہ ذمہ دار. رب کائنات کی قسم تے آسان ہے کہ ملنگ چھونی وچ نک ڈوب لگے تے کدے تے ماری جائے گا, مگر اللہ دی قسم حوالہ قیامت تک غلط نہیں ثابت کرے گا. ہاں جناب, میرے علی نے اپنے غلام قمبر نو گھلیا. توجہ حوالہ, توجہ نال بھائی, توجہ بھائی. کنو گھلیا؟ غلام قمبر نو. کنو بھیجیا؟ غلام قمبر نو. کنو بھیجیا؟ غلام
कंबर लो जाओ कुरकुरे नु बुला के लियाओ सुभान अल्लाह ना भी किधरों सोच के ही कदे ने भाई है जनाब शताब अली ते खड़ा कर ली ते चमकार अली ते घमकार अली सुभान अल्लाह ना ते हाँ जनाब तो आख्या जा जा करके किनू बुला के लिया कुरकुरे नु आगे जाकर क्या था कुरकुरे नु मौला अली बुला रहे ने उसे कई कुरकुरे निकल पाए एक अख लगा केड़े कुरकुरे नु मैं भी कुरकुरा दूजा भी कुरकुरा याद कुरकुरा वल्द मरमरा बुला के लिया सुभान अल्लाह जिन्हें साढ़े हथी लगता तो असं खा जाना सी यहो जे कुरकुरा वल्द मरमरा बुला करके लिया याद जनाब कुरकुरा वल्द मरमरा वो भी कई सारे निकल पाए याद कुरकुरा वल्द मरमरा वल हुरोरा बुला के लिया हुरा जनाब आया मेरे मौला अली नु देख करके आखन लगा मैं समझ गया कि तू मौतो हयात दा मालिक है मेरे मौला अली ने कतल कर दिता कतल किया 7 वेरी जिंदा किया 7 वेरी मारिया 20 वेरी जिंदा किया 20 वेरी मारिया मगर वो बराबर हो आखी जाता है जनाब तुसी ते हो जड़े मौतो हयात दे मालिक हो मैं नहीं कहता कुरान कहता है वकुल्ला शैल आसनाहु फी इमाम मुबीन क्यों भाई वकुल्ला शैल आसनाहु फी इमाम मुबीन इमाम होंदा ही वो है जड़ा मौत दा मालिक जड़ा हयात दा मालिक जड़ा मारन दा मालिक जड़ा जीवन दा मालिक क्यों भाई मनने मगर नहीं मनते सारे मेरे वीरों का इत्तफाक है बरेलवी दोस्त भी मौजूद देवबंदी दोस्त भी मौजूद और हदीस वीर भी मौजूद कह दो मनने मगर इंज नहीं मनते इंज नहीं मनते मातो खयात दा मालिक सिर्फ और सिर्फ अर्श वाले नु मनने मालूम होया मेरा अली और अली एदा अली और अली मैं अर्ज करना है जनाब मेरा अली मोहब्बत नाल रखे रजी अल्लाह ताला फिर जनाब आशूरे के दिन दिन मुहर्रम के दिनों के अंदर हर एक दोते इत्तेखाम लाया जाता है जनाब देवबंदी मौला हुसैन ने नहीं मानते बरेलवी नहीं मानते अहले हदीस नहीं मानते हाँ जी हाँ मनन का की मेयार है ये आदे ने जब तक यहो जे मरसीयत कसीदे नहीं पढ़ते मैं क्या कहो जे अगर अपन की खा नहीं यहो जे कोई कसीदा ही जोड़ लवा ताकि तेरी गल ते पूरी हो जाए मनन मनाने वाली गल पे आ जाइए कि असी भी मनने याद है हाँ जी कसीदा सुनो याद है सुगरा तेरे सजना दी अज रात तैयारी है सुगरा क्यों भाई हाय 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 तुसी बात नहीं समझते जालिम दी ए बदकमाश गंदे ने किथे जाकर के जबान गंदी की है याद है सुगरा तेरे सजना दी अज रात तैयारी है तरह मैं इधर करके खाता खड़ लग जावा फलाने हो ताड़ियां धियां दी अज रात तैयारी है क्यों मैं को बर्दाश्त करेगा इस पापी दी जबान पहुंची तो मेरे मौला हुसैन दी बेटी सैयदा सुगरा रजी अल्लाह तआला अन्हा करोड़ा इज्जत अजमत कुर्बान सैयदा सुगरा दी जुत्ती दी धूड़ दे उत्तो ओ मेरे मौला हुसैन दी बेटी ओ मेरे सैयदना अली अल मुर्तजा दी पोती सैयदना अली अल मुर्तजा दी पोती सैयदा फातिमा ज़हरा दी पोती अल्लाह दी कसम ते पाक बंदे ने उन्हां दे दुपट्टे विच अल्लाह दी कसम है लखां फरिश्ते करोड़ों फरिश्ते दी अजमत कुर्बान है सारे जहान दी हूरां दा तकद्दस कुर्बान है मालूम होया मनने मगर इंज नहीं मानते आ मेरे वीरा किवें मनने मेरे प्यारे पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया अन्नबियो फिल जन्ना व सिद्दीको फिल जन्ना व उमरो फिल जन्ना व उस्मानो फिल जन्ना व अलियो फिल जन्ना व तलहातो फिल जन्ना व जुबैरो फिल जन्ना व सादो फिल जन्ना व सईदो फिल जन्ना ए ओ बंदे ने जिन्हां दियां जेबां विच जन्नत दा टिकट पा छड़िया सीने ते रदा ते रहमत ते तमगे सजा छड़े मुआवजा दी रजी अल्लाह अन्हु व रसूल उलाइका हिज़्बुल्लाह अला इन्ना हिज़्बल्लाह हुमुल मुफ्लिहून सारे विचों जिन्हां दियां जेबां विच जन्नत दा टिकट पा छड़िया इन्हां विचों तज़किरा मकसूद है जनाबे अली दा अली रज़ी अल्लाह तआला जोर नाल कहे अली रज़ी अल्लाह तआला मैं अदरना पीर अली ना पंगा गोटियां ते ना खड़काइयां बंगा पीर अली ते
رحمت لاون بھیڑی قوم ملنگا میرا علی بھنگیاں دا نہیں میرا علی چرسیاں دا نہیں گج کے کہ رضی اللہ تعالی صلوات اللہ علیہ سلام اللہ علیہ اور محبت نال کہ رضی اللہ تعالی میں پڑھیا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم محمد الرسول اللہ دعویٰ ہے یا اللہ اس دعوے دی دلیل کی ہے سبحان اللہ سننا بھی میرے دینوں ایک ادب محبت پیار والے علماء کرام آواز تو آدھی میرے کرنا تک کم از کم نہیں آنی چاہیے محبت نہ کو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اور دو نہ کہے صلی اللہ علیہ وسلم والذین معه والذین مع محمد الرسول اللہ دعوے والذین معه دلیل یاد رکھو جس دعوے دی دلیل کمزور ہوئے وہ دعویٰ کمزور ہے محمد الرسول اللہ دعویٰ مضبوط ہے دعویٰ لا شک ہے دعویٰ لا ریب ہے دعویٰ پک ہے دعویٰ سچ ہے دعویٰ حق ہے ایدی دلیل کی ہے والذین معه ابو بکر آدھا محمد الرسول اللہ عمر آدھا محمد الرسول اللہ عثمان آدھا محمد الرسول اللہ علی آدھا محمد الرسول اللہ اے دعوے دیا ساریاں دلیلہ وچوں ایک دلیل دا جی تذکرہ مقصود ہے جناب علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ محبت نال کہ رضی اللہ تعالیٰ اور زور نال کہ رضی اللہ تعالیٰ میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہو تو نہ کہ صلی اللہ علیہ وسلم میرے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا یا علی رضی اللہ تعالی یا علی انت وشیعتک فی الجنہ یا علی انت وشیعتک فی الجنہ تو تے تیرے نال دے جنتی تو تے تیرے نال دے تو تے تیرے نال دے سونا بولو تو تے تیرے نال دے جنتی الا الراضیون مگر راضی نہ تیرے نال دے تے نہ ہی جنتی راضی نہ ہی تیرے نال دے تے نہ ہی حضرت علی المرتضی نو اجے تے حضور علیہ السلام دی کوثر و تسنیم دنیا زبان بات سمجھ نہیں آئی عرض کیتا ما هم العلامات یا رسول اللہ اور بے نصیبہ راضیاں دیا علامتاں کی نے اللہ جانے کسی جاگ دے سو گئے دے کنے دیا علامتاں پھر دوہرا کنے دیا علامتاں تیرے نہ تیرے نال دے نہ تیرے نال دے او کون راضی راضیوں دیا علامتاں کی نے ماخم العلامات پہلی علامت فرمائی لا جمعہ ولا جماع سبحان اللہ لا جمعہ ولا جماع جنہ دا جمعہ کوئی نہیں جنہ دی جماعت کوئی نہیں ذرا سجے کھبے ہوئے کیوں لا جمعہ ولا جماع جنہ دا جمعہ کوئی نہیں جنہ دی جماعت کوئی نہیں جنہ دا جمعہ کوئی نہیں جنہ دی جماعت کوئی نہیں علی نہ تیرے تے نہ تیرے نال دے جنہ دا جمعہ نہیں جنہ دی جماعت نہیں سمجھ آ رہی ہے اگے فرمایا یا رسول اللہ اور زیادہ وضاحت فرمایا یسبون ابا بکر و عمر یسبون ابا بکر و عمر و عثمان جڑے ابو بکر عمر عثمان نو گالاں دیندے نے فقل یا علی فقل یا علی فقل یا علی لعنت اللہ علی شرکم لعنت اللہ علی شرکم لعنت اللہ علی شرکم اے ہو جاندے کریا جناب میرا علی تیرا علی آخرا میں عرض کرا میرا علی رضی اللہ تعالی اور دو نال کا رضی اللہ تعالی میرے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا علی تسی میرے بسترے تے سو جاؤ کل لوگاں دی امانتاں واپس کر کے تسی مدینے چلے آؤ میرے علی آدھے نے میں ہو جائی تان کے ستا سبحان اللہ میں ہو جائی لمبی تان کے ستا اللہ اللہ کہ مینوں یقین ہو گیا کہ میرے پیارے نبی علیہ السلام نے جو فرمایا ہے وہ دے وچ شک نہیں ہے لوگ پوچھتے ہیں علی جی میرے مولا علی تو علی جی تسی آدھے ہو کہ میں تان کے سو گیا ایک جی سکھ دی نیندر آئے کہ زندگی بھر ان دی نیندر نہیں آئے حضرت باہروں دشمن دا خطرہ دشمن ہتھیار لے کر کے کھڑا ہویا ہے
تسی چادر لے کر کے سارے ہو جناب دشمن لا کے تخانو نقصان پہنچا دینا مگر تسی آدھے ہو کہ میں اندی تار کے ستا اندی زندگی میں کبھی نیند نہیں آئی حضرت علی المرتضیٰ فرماندے نے توجہ میرے مولا علی فرماندے نے کہ مینوں ایک یقین ہو گیا سی جس ویلے میرے نبی نے فرمایا سی علی تو لوگوں دیا امانتاں واپس کر کے مدینے چلے آویں میں آخیا علی توڑ کے سو جا تینوں دنیا دی کوئی طاقت نقصان نہیں پہنچا سکتی میرے نبی نے جو فرمایا وہ پورا ہو کر کے رہے گا تینوں مدینے جان تو دنیا دی کوئی طاقت روک نہیں سکے گی اے میرا علی گج کے کہے میرا علی رضی اللہ تعالی میرے علی نو یقین ہے کہ میرے نبی دی ذات جہی کسے دی ذات نہیں میرے نبی دی بات جہی کسے دی بات نہیں ہے علی رضی اللہ تعالی جناب ابو بکر رضی اللہ تعالی جناب عمر میرے مولا علی نال مدینہ طیبہ وچ مسجد نبوی نماز پڑھ کر کے نکلے حضرت ابو بکر آدھے نے علی جی تسی شادی کیوں نہیں کر لیندے حضرت علی آدھے نے کوئی رشتہ ہی سمجھ وچ نہیں آ رہا رشتہ سمجھ وچ آیا شادی بھی ہو جائے گی حضرت ابو بکر آدھے نے پیغمبر علیہ السلام دی لگتے جگر دا ٹکڑا کون سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا فاطمہ بطول فاطمہ بنت رسول فاطمہ جگر گوشہ رسول فاطمہ لگتے جگر نبی فاطمہ زوجہ علی فاطمہ طاہرہ مطہرہ فاطمہ زاکیہ مزکیہ فاطمہ صابرہ قانتہ قانعہ فاطمہ میری تیری بچیاں دے سامنے اس وقت نمونہ فاطمہ کیفا ام الحسنین فاطمہ ام العاد فاطمہ ام الائمہ فاطمہ رضی اللہ تعالی عنہا صلوات اللہ علیہا سلام اللہ علیہا جا اپنے کسے مولوی ملنگ نو کہیں میرے سے سیدہ فاطمہ دیا القابہ دا ترجمہ کر جاوے میں او دے جتی جوڑے دا غلام بن جاؤں گا فاطمہ چھڑنال کے رضی اللہ تعالی عنہ صلوات اللہ علیہا سلام اللہ علیہا کملیا اوروں سے کہا تم نے اوروں سے سنا تم نے کچھ ہم سے کہا ہوتا کچھ ہم سے سنا ہوتا اے نہیں ہوا نو سنا دا پھرنا اے جی مولا علی نو نہیں مندے بی بی فاطمہ نو نہیں مندے مولا حسین نو نہیں مندے آؤ میں سیدہ دے شان وچ چند لفظ کہنا انہاں دا ترجمہ ہی سوچدا مر جائے ساری زندگی ترجمہ نہیں کر سکے گا عرض کرنا جناب سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا فاطمہ بطول فاطمہ بنت رسول فاطمہ طاہرہ مطہرہ فاطمہ زاکیہ مزکیہ فاطمہ صابرہ شاکرہ قانعہ فاطمہ قانتہ فاطمہ بنت نبی فاطمہ زوجہ علی فاطمہ ام الحسنین فاطمہ ام العاد فاطمہ ام الائمہ فاطمہ صابرہ شاکرہ فاطمہ میریاں تیریاں دیاں دے سامنے میریاں مسلمان دیاں دے سامنے اس وقت نمونہ فاطمہ گج کے کہو ویرا رضی اللہ تعالی صلوات اللہ علیہا سلام اللہ علیہا حضرت علی آدھے نے رشتہ ہی سمجھ وچ نہیں آ رہا رشتہ ہی سمجھ وچ نہیں آ رہا حضرت ابو بکر آدھے نے پیغمبر علیہ السلام دی بیٹی سیدہ فاطمہ کے متعلق پیغام دیو نکاح ہو جائے گا حضرت علی آدھے نے تو خاڑے والوں کون چنگا ہوئے گا جڑا میرا پیغام زوجیت لے کے جائے سبحان اللہ کہہ رہا ایمان والے ٹھنڈ پڑے اے میرے پچھلے ویر علماء کرام بھی سبحان اللہ کہہ دیں ذرا میرے کنا تک پہنچ جاوے انہاں دا کفارہ ادا ہو جاوے ذرا محبت نال کو سبحان اللہ ماشاء اللہ جزاک اللہ او ویرا کسے دے نکاح دا پیغام بابا لے کر کے جاوے کسے دے نکاح دا پیغام ماما لے کر کے جاوے کسے دے نکاح دا پیغام چاچا لے کر کے جاوے میرا علی او علی ہے جی دا نکاح دا پیغام ابو بکر عمر لے کر کے جان کہا تم نے اوروں سے
سنا تم نے کچھ ہم سے کہا ہوتا کچھ ہم سے سنا ہوتا مہر کریا میرے مولا علی دا پیغام لے کر کے جناب ابو بکر عمر ادھی رات تک کلباب کر رہے نے پیغمبر علیہ السلام دا دروازہ کھڑکا رہے نے میرے نبی نے دروازہ کھولیا السلام علیکم وعلیکم السلام جی آیا ماں غرضکما ماں طلبکما جی آیا خیر نال کیویں آئے ہو یاد نے حضرت پیغام لے کر کے نکاح کا پیغام لے کر کے پیغام زوجیت لے کر کے میں بولا تے مزہ کی ہویا ملنگا دیا موت پر کتاب انوار نعمانیہ تے باب ہویا باپ بھی تصویر فاطمہ تے لے لیو مالی دا نکاح تے حضرت علی تے فاطمہ دے نکاح دے پیغام دا خطبہ کھولو جناب میرے مولا علی رضی اللہ تعالیٰ دے نکاح دا پیغام لے کر کے جناب ابو بکر عمر لے حضرت پوچھتے نے کی دے نکاح دا پیغام فرمایا عرض کیتا علی دا فرمایا کی دے واسطے یا رسول اللہ فاطمہ واسطے میرے پیغمبر ہنستے فرمایا رشتے داروں رشتے داروں زورال بولو رشتے داروں رشتے داروں تسی ان دے رشتے داروں جیدے پیغام جیدی گل نو موڑیا نہیں جا سکتا کہو جا کر کے علی نو رشتہ منظور ہے آ کر کے برات لے جاوے آؤ آؤ میں عرض کرا رضی اللہ تعالی علی رضی اللہ تعالی جا کر کے نکاح دا پیغام دیتا نکاح دا حی اللہ کا یا علی کہ ہاں مبارک ہوئے علی کیا حضرت علی المرتضی رضی اللہ تعالی ہس پہندے نے آتے نے نکاح دا پیغام تے لے آئے ہو ماشاءاللہ خیر مبارک جی آیا ماشاءاللہ مگر میری شادی کیویں ہوئے گی میرے گھر اندر تے پیسے نہیں نے سبحان اللہ معلوم ہوا جنہ میرے علی نو مشکل کشا سمجھے انہاں نو غلطی لگ گئی ہے میرے علی کول تے نکاح واسطے پیسے نہیں نے حضرت ابو بکر آتے نے کوئی چیز گھر اندر موجود ہی ہے اور میں ایک تلوار تے ایک زرا ایک لکڑی دا پیالہ ہائے ہائے میرے علی دی شان نو نہیں سمجھے اینا سمجھیا صرف چند کھجوراں دا لون والا علی ہے بھاوے صدق پیچھے سیدہ فاطمہ الزہرا دی توہین برداشت کرنے والا معاذ اللہ علی ہے میرا علی علم دا خزانہ علی میرا علی علم دا باب علی میرا علی قرآن دا قاری علی میرا علی قرآن دا حافظ علی میرا علی نمازی علی میرا علی رضی اللہ تعالی گد کے کہہ رضی اللہ تعالی اور زورنال کہہ دے رضی اللہ ہو بیڑے ایڈے زورنال سے کہو کہ پرلیاں دیواراں تے حال جانا گرتی ہوئی دیواروں کو اور تو کہو علی رضی اللہ تعالی خون دل دے کے نکھاریں گے رخے برگے گلاب ہم نے گلشن کے تحفظ کی قسم کھائی ہے نحن الذین بایعوا محمد علی الجہاد ما بقینا ابدا عرض کر رہا جی علی کر کے کہا علی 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 سبحان اللہ ہو جاوے گلی گلی علی علی رضی اللہ تعالی چمن چمن کلی کلی علی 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 رضی اللہ تعالی گلی گلی کہو علی علی رضی اللہ تعالی انہاں دا اور علی میرا اور علی میرا بہادر علی انہاں دا بزدل علی میرا علی رضی اللہ تعالی میں عرض کر رہا جناب مولا علی آتے نے ایک تلوار ایک لکڑی دا پیالہ ایک زرا تیجی چوتھی شے کوئی نہیں حضرت علی آتے نے لکڑی دا پیالہ دودھ پانی پین واسطے رکھ لو تلوار لڑائی واسطے رکھ لو زرا تسی سانو دیو اسی دا کوئی گاہک لب لینے اسی دا کوئی دسو بھائی میں کی آخیا اسی دا کوئی گاہک لب لینے سبحان اللہ اسی دا کوئی میرے مولا علی نو کون خریدے گا فرمایا یہو جہا گاہک لباں گے جڑا یہ مل پورا تار دے گا کیوں بھائی یہ مل بھائی نو پوچھ میں کی آخیا پچھلے نیلے کپڑے والے پچھلے نویر لو یہ پچھلا سبحان اللہ سبحان اللہ ہاں یہ جو ملنگ بھی پیا بیٹھ دے نا ہاں علی ہم تو تیرے ہیں ہاں جناب عرض کر رہے جی رضی اللہ کو بھائی انج بھی ہوگئے کیوں بھائی یوم ندعو کل اناس بامامہم ٹھیک ہے نا ہر بندہ اپنے امام دے پیچھے
ایویں ہوے قیامت والے دن چمٹے پھڑے ہوئے، متارا کھڑیاں ہوئی، جنجیراں پائیاں ہوئی، منہ کالے کیتے ہوئے، سر سوار ٹوٹی ہوئی، چنڈوڑاں بدیاں ہوئی، ہاتھ پیروں ننگے تے کپڑے کیتے ہوئے کالے، کل مومنین تے مومنانیاں بھنگا گھوڑدے ہوئے، بھنگا پیندے ہوئے، چرساں پیندے ہوئے، ہیروئن دے کش لگاندے ہوئے، حضرت علی دے پیچھے علی علی، حضرت علی پیچھے مڑ کے دیکھن، اللہ آخر سونیا یہ کتوں مخلوق آ گئی ہے، یہ کتوں جنس آ گئی ہے، میرے مولا علی نو شرماؤ نہ، میرے مولا علی نو لجاؤ نا، علی دے پیچھے قرآن دے قاری ہون، علی دے پیچھے قرآن دے حافظ ہون، علی دے پیچھے عالم دین دے ہون، علی دے پیچھے صحابہ دا نام بلند کرنے والے، علی دے پیچھے علی دی عظمتاں بلند کرنے والے، علی دے پیچھے رضی اللہ تعالی، تو میں جناب کر رہا میرا مولا علی رضی اللہ تعالی دی دو روایتاں دو ملنگاں دیاں معتبر کتاباں، ایک حیات القلوب ملا باقر مجلسی دی، دوجا انوار النعمانیہ دا حوالہ انال شریف جناب پہلی کرتے پہلی روایت اس طرح کچھ کہ میرے مولا علی خود تلوار لے کر کے نکلے اور جا رہے خین بازار دے اندر، تو جناب عثمان ملے، حضرت عثمان پوچھتے ہیں علی دی کدھر ارادہ، فرمایا میری شادی پیغمبر علیہ السلام دے گھر ہو رہی ہے، حضرت عثمان پوچھتے ہیں تلوار لے کر کے کدھر جا رہے ہو، فرمایا بیچنے کا ارادہ رکھنا، حضرت عثمان اس کے پوچھتے ہیں تہاڈی تلوار کنے درخواں دی، ایویں ملا باقر مجلسی دی لکھی ہوئی آیت القلوب بولے جناب میری تلوار 50 درخواں دی، حضرت عثمان بازو پکڑے گئے اندر تشریف لے گئے، 450 درہم لے کر کے آئے، سبحان اللہ، کون آئے؟ امیر عثمان آئے رضی اللہ تعالی، ذرا ٹھنڈ چن کے پوے محبت سے پیار نال آکھے تے ایک واری چھٹے والا نہ لے دیوا، تو محبت نال کہہ رضی اللہ تعالی، جو میں لواں ذرا نا میں جناب عرض کرنا جناب عثمان رضی اللہ تعالی، عثمان وجہ بیعت رضوان، عثمان عثمان جامع القرآن، عثمان عثمان کامل الحیاء، عثمان عثمان سفیر محمد، عثمان عثمان مشیر محمد، عثمان عثمان وزیر محمد، عثمان عثمان شہید مدینہ، عثمان عثمان کائنات کا مظلوم ترین انسان، عثمان عثمان ذوالنورین، عثمان عثمان شہید ملت، عثمان عثمان امام مظلوم، عثمان محبت نال کہ رضی اللہ تعالی، ہاں جناب تو حضرت علی المرتضیٰ نے 450 درہم اپنی جھولی دے اندر پائے، خوشی خوشی آنے لگے، حضرت عثمان آتے رہے لارس لے کا یا عثمان یا علی، علی ذرا ٹھہرو، اگے ہو کر کے میرے عثمان نے امیر المومنین نے آ کر کے حضرت علی نو تلوار بھی عرض کی تھی، فرمایا پیسے بھی لے جاؤ، تلوار بھی لے جاؤ، پیسے نال تہاڈی شادی ہو جائے گی، اللہ دے نبی زمین تے خوش ہوں گے، اللہ آسمانہ تے خوش ہوے گا، تو تلوار بھی لے جاؤ، علی دی تسی جہاد کرتے رکھو گے، عثمان نو ثواب ملتا رہے گا، سبحان اللہ سبحان اللہ۔ دوسری روایت کو جن طرح دی حضرت عثمان ابو بکر عمر ادھی رات جناب عثمان کے دروازے تے عرض کیتا زرا بیچنی ہے، علی دی زرا ہے، علی دی شادی پیغمبر علیہ السلام دے گھر ہو رہی ہے، حضرت عثمان نے 450 درہم لیا کر کے جناب ابو بکر دی جوڑی وچ پائے، حضرت ابو بکر خوشی خوشی دوڑے، فرمایا علی جی ابو بکر نے عثمان ابو بکر عمر اے پیسے بھی لے جاؤ، زرا بھی لے جاؤ، پیغمبر نو علیہ السلام نو پتا چلے گا، اللہ کے رسول زمین تے خوش ہون گے، اللہ آسمانہ تے خوش ہون گے، دونوں روایتاں ملنگا دیاں معتبر کتاباں دا حوالے دا میں ذمہ دار، میری جماعت شیعہ دیوبندی بریلوی ذمہ دار، شیعہ حضرات دی یہ کتاب نہ بولے، اللہ دی قسم منہ منگیا جرمانہ نالے نال انہاں دا مذہب بھی قبول کرا، گھبرایا نہ ویرو، آکھو شاید کاری نو ماشاءاللہ، کیوں بھائی سمجھ آ رہی ہے نا، اگر جان نو دل کرتا ہے کوئی شے ہو گئی چنگی چنگی لگتی ہے، اور نہیں ویرا نہیں، اللہ کی قسم ہے کوئی شے کی تمنا نہیں، کسی شے کی ضرورت نہیں، یاد رکھو نہ تہاڈے پیسے جان گے نہ تہاڈا کاری جائے گا، دنیا تے او دن نہیں ابرے گا جو ملنگ میری بات کا حوالہ غلط کر جائے۔
رضی اللہ تعالی علی علی گونجے فضادرا علی علی رضی اللہ تعالی میرے پیارے پیغمبر علیہ السلام دے دینے برات آئیے حضرت دے دینے نہ تے عمر نظر آن دینے نہ عثمان اللہ اللہ میرے پیارے نبی علیہ السلام دے صحابہ دے حضرت ابو بکر عمر جان دے آگے علی جی تسی گھر دے 4 بندے لے جانا جا کر کے نکال آنا سویر ہوئی میرے پیارے نبی علیہ السلام نے فرمایا ابو بکر ذرا بہ جاوی کی فرمایا میرے نبی نے ابو بکر رضی اللہ تعالی ابو بکر ذرا بہ جاوی سارے صحابہ چلے جان مگر ابو بکر ذرا بہ جاوی کون بہ جاوی ابو بکر ذرا بہ جاوی کون بہ جاوی ابو بکر ذرا بہ جاوی فرمایا 2 درہم لے جا میری بیٹی فاطمہ دا جہیز خرید کر لیا او لوگوں میرا نبی اللہ نو ادا اللہ دل کرتا ہی فاطمہ نو جہیز دینا اس عہد نو تے سونا بنا دے اللہ دیر نہیں تھی کرنی عہد نو سونا بنا دیں دے اج بھی تے پہاڑ میرے نبی دے قدماں چ سونا اگل رہے نے عہد بھی موجود سن میرے نبی نے فرمایا علی 2 درہم لے جا کتنے درہم لے جا کتنے درہم لے جا 2 درہم لے جا میری بیٹی فاطمہ دا جہیز خرید کر لیا میری بیٹی فاطمہ دا تاج خرید کر لیا کون خرید کر لیا وے ذرا زور نال بولو ویرا اسلام والیا محبت والیا پیار والیا ابو بکر جان تو تے میری بچیاں دے کم کرنے ذرا ایمان نال دس نال جہیز خرید کرن واسطے دشمناں نو لے ٹونے یا سجناں نو تو میں تے دے سیانے نال شہر دے سجناں نو لے کر کے ٹریے معاذ اللہ میرا نبی سمجھ ہی نہ سکے کہ سجنے کے دشمن میرے نبی علیہ السلام نے فرمایا ابو بکر جاوے کون جاوے ابو بکر جاوے حضرت ابو بکر جاوے میرے نبی کو ہنس کے پوچھ دے اللہ دے رسول میں جانتا تو ضرور تہاڈا حکم ہے مگر مینوں دسو جی میں کی کچھ خرید کر کے لیاواں ایمان والے ذرا نقطہ عرض کرن لگا میرے نبی کی فرما رہے نے میرے پیغمبر علیہ السلام نے ابو بکر عرض کرتے ہیں اللہ دے رسول میں کی کچھ خرید کر کے لیاواں کنے عرض کیتا میں کی کچھ میرے والے بڑے تخاٹی آواز مٹھی ہے ذرا زور نال دسو کنے عرض کیتا میرے پیارے نبی علیہ السلام نے فرمایا ابو بکر تو جڑا کچھ خرید کر لیا وہ مینوں پسند ہے میری پسند آلے بیت نو پسند ہے آلے بیت دی پسند میری پسند ہے میرے نبی دی پسند خدا دی پسند ہے ابو بکر دی پسند نبی دی پسند ہے نبی دی پسند خدا دی پسند ہے ابو بکر دا منکر نبی دا منکر ہے نبی دا منکر اہل بیت دا منکر آلے بیت دا منکر نبی دا منکر نبی دا منکر خدا دا منکر حضرت ابو بکر ٹرے میرے پیارے نبی آدھے اللہ رسلے کا یا ابا بکر ابو بکر ذرا ٹھہری ویرا حضرت ابو بکر ٹھہرے ادھر حضرت زید نو آواز دیتی زید بچہ زید پتر ذرا جلدی نہ لاوی حضرت زید آئے میرے نبی نے فرمایا زید بچڑا زید بیٹا تو ابو بکر دے نال چلے آ جا کدھر نال چلے آ جا ابو بکر دے نال چلے آ جا ابو بکر سامان خریدتا جائے گا تو سر تے اٹھوندا جانے او گرو سنیو دیوبندیو بریلویو حدیثو سوچنے دی بات ہے ابو بکر خریدتا جائے گا ابو بکر خریدتا جائے گا مگر سر پہ زید اٹھائے گا سوچنے کی بات ہے ابو بکر کیوں نہیں اٹھائے گا زید کیوں اٹھائے گا ابو بکر کے سر پہ سرداریاں سجدیاں نے ابو بکر کے سر پہ امیر المومنین ہونے کی دستار سجدی ہے خلیفۃ المسلمین ہونے کی سردار سجانی ہے اس کر کے فرمایا ابو بکر تاج نہ اٹھاوے توڑے جو نبی دی بیٹی دا کیوں نہیں ہے خریدا ابو بکر جائے گا اٹھانا زید جائے گا اللہ کے رسول ابو بکر کیوں نہ اٹھاوے ابو بکر دے سر تے سرداریاں سجدیاں نے میرا نبی ابو بکر نو سردار ویکھنا چاہندا ہے توڑے جو باہر نبی دی بیٹی دا کیوں نہیں ہے زید چاہے گا ابو بکر نہیں اٹھاوے گا سبحان اللہ
تھوڑی دیر بعد سامان خریدو کر کے آ گیا. میرے پیغمبر ایک ایک چیز نو ویکھی جا رہے ہیں. آدن اللہ دی قسم ہے ابو بکر میری بھی یہ پسند سی جیڑی تیری پسند ہے. گج گج کے کہے ابو بکر دی پسند نبی دی پسند ہے, نبی دی پسند خدا دی پسند ہے. ابو بکر دا منکر نبی دا منکر ہے, نبی دا منکر علی دا منکر ہے, علی دا منکر فاطمہ دا منکر ہے, فاطمہ دا منکر خدا دا منکر ہے. محبت رضی اللہ تعالی بولو رضی اللہ تعالی. برات آئی میرے پیغمبر کے دلے کے نال ابو بکر عمر نہیں آئے. فرمایا علی جا کر کے ابو بکر عمر نو لے آؤ. حضرت ابو بکر عمر آئے سجیا کبیا میرے نبی نے بٹھایا. یاد رکھو جس مقدمے دے گواہ کمزور خور وہ مقدمہ کمزور ہے. جس استغاثے دے گواہ بہ جان وہ استغاثہ ختم ہو جاتا ہے. اسلام دے پورے مقدمے دے گواہ صحابہ نے. اسلام دا پورا مقدمہ مضبوط ہے جو ابو بکر عمر عثمان علی گواہ مضبوط ہے. میرے پیارے پیغمبر علیہ السلام دی بیٹی دے نکاح دا مقدمہ مضبوط ہے. گج کے کہے نکاح دا مقدمہ مضبوط ہے. نکاح دے گواہ دیا کمزوریاں نہ لبیا کر. نکاح دے گواہ دیا کمزوریاں نہ لبیا کر وگرنہ نکاح دا مقدمہ کمزور کر بہے گا. میرا ایمان ہے ہر کیوں بندی بریلوی حدیث کا ایک کو ایمان ہے. نکاح دا مقدمہ مضبوط ہے جو نکاح دے گواہان مضبوط ہے. میرے پیغمبر نے 2 نکاح دے گواہ بنائے, ابو بکر عمر بنائے. نکاح دیے گواہ دیا کمزوریاں لبے گا اپنے آپ ہی اللہ کی قسم ہے نکاح دے گواہ دا مقدمہ کمزور کر دے گا. میں کہہ رہا جی میرے پیارے نبی علیہ السلام نے سیدہ فاطمہ نو کلیجے نال لایا. فرمایا بیٹا علی نو غریب نہ سمجھے, میں علی دا مال ویکھ کر کے تیرا نکاح نہیں کیتا, میں علی دا دین ویکھ کر کے تیرا نکاح کیتا. معلوم ہویا علی کھجیاں منگن والا نہیں ہے, علی باغ منگن والا نہیں ہے, علی زمین منگن والا نہیں ہے. علی کول دین والی دولت ہے, علی کول علم والی دولت ہے, علی کول حیا والی دولت ہے, علی کول شرم والی دولت ہے, علی کول نبی دی اطاعت گزاری والی دولت ہے, علی کول اللہ دی فرما برداری والی دولت ہے. علی علی رضی اللہ تعالی علی والصلاة والسلام على رسوله الكريم وأصحابه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا حفظنا من مصائب الدنيا وفي الآخرة. اللهم إنا نجعلك في نورهم ونعوذ بك من شرورهم. يا حي يا قيوم برحمتك نستغيث. ربنا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار. میرے ویروں نے دعا کرائیے کہ بے اولاد بندے واسطے دعا کرو. اللہ پاک 2 نوجوان ہیں, اللہ انہوں نے صاحب اولاد فرما. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا الدنيا وفي الآخرة. يا حي يا قيوم برحمتك نستغيث. يا حي يا قيوم برحمتك نستغيث. يا حي يا قيوم برحمتك نستغيث. رب اغفر وارحم وأنت خير الراحمين. رب اغفر وارحم وأنت خير الراحمين. یا اللہ ساڑے گناہ معاف فرما دے, اللہ ساڑی غلطیاں معاف فرما دے. یا اللہ ادھی رات تائیں تیرے بندے تیری بارگاہ وچ بیٹھے رہے, اللہ اپنے بندے دی حاضری قبول فرما لے. یا اللہ راضی ہو جا, اللہ ساڑے حصے رضا تے رحمت عطا فرما.
مولا دیکھیا یتی رات تائیں تیرے بندے نکے نکے معصوم بچے ہی ہاتھ بنی بیٹھے نہیں، انہوں نے بھی یقین ہو گیا ہے کہ تیرے سوا کوئی اپیلاں دا سنن والا نہیں ہے۔ اللہ اپنی رحمت نال قبول فرما۔ مولا اے نوجوان بچے مولا تیرے بندے، اللہ تیرے بندے اے اپنی جوانیاں تیرے نامے لائی پھر دین، اللہ قبول فرما۔ تو آپ ہی آنا جس نوجوان دا دل میری مسیت نال اڑ گیا میں او دے گناہ معاف کر دینا، او دا گھر بہشت برین دیاں چھاواں ہیٹھ انہوں عطا فرماواں گا۔ یا اللہ اپنے بندیاں نو اپنی عرشاں دیاں چھاواں ہیٹھ جگہ عطا فرمائی۔ یا اللہ بیمار بندیاں نو شفا عطا فرما، دکھی بندیاں ہاتھ بننے نہیں اللہ قبول فرما۔ اللہ سانو تے عرضی لاؤن دا بھی ول نہیں ہوندا، اللہ تیرے نال گل کرنے دا بھی ول نہیں ہوندا۔ اللہ اللہ انہاں ٹوٹے پھٹے لفظاں اپنی بارگاہ اندر قبول فرما۔ مولا اے بڈھے بندے تیرے آسماناں میں منہ کر دین، تو آپ ہی آنا فرشتو چٹے والے بندے نے منہ چکیا ہے، خالی لوٹاں دیاں شرم آندی ہے، شرما رکھنے والے بادشاہ انہاں دھولیاں دی بھی لاج رکھ لے، اپنی رحمت نال ساڈے گناہ تے غلطیاں معاف فرما دے۔ مولا ساڈے جہا گناہگار کوئی نہیں، تیرے جہا بخشنہار کوئی نہیں، تو اپنے بندیاں دے گناہ معاف کر دینے، اللہ ساڈے بھی گناہ معاف فرما دے۔ یا اللہ ساڈیاں سختیاں دور فرما دے، ساڈیاں مصیبتاں دور فرما دے۔ غیور بادشاہ تیری غیرت دی کسانے اے ہاتھ پھیل دین تے صرف تیرے بوئے پھیل دین، جاننا ہے اسی ہر اگے ہاتھ نہیں پھیلایا کر دے، اے ہاتھ صرف تیرے بوئے پھیل دین۔ رحمت والیا مہربانیاں والیا اپنے فقیراں دے ہتھاں دی لاج رکھ لے، خالی نہ لوٹائیں، رحمتاں والیا مہربانیاں والیا انہاں ہتھاں دی لاج رکھ لے، شرمندیاں نہ کر، اپنے بندیاں دے ہاتھ خالی نہ لوٹائیں، شرمندیاں نہ کر، اپنے بندیاں دیاں جھولیاں رحمت نال بھر دے، شرمندیاں نہ کر، اپنے بندیاں دی لگی ہوئی رات قبول فرما لے، شرمندیاں نہ کر، اپنے بندیاں دا رونا دھونا قبول فرما لے۔ مولا اسی تیرے فقیری فقیر، تو شاہی شاہ، یا اللہ یا اللہ اسی تیرے محتاج ہی محتاج، تو داتا ہی داتا، اسی تیرے فقیری فقیر، بکھیاری بکھیاری، تو شاہ ہی شاہ، اپنے فقیراں دے ہاتھ بنے ہوئے قبول فرما لے۔ مولا کوئی کسے مصیبت اندر، کوئی کسے دکھ اندر، اللہ ساریاں ویراں دیاں پریشانیاں دور فرما۔ مولا ڈٹائی کتوں کتوں تیرے بندے چل کے آئے نے تیرے حضور دعائیں منگن واسطے، اللہ اپنے بندیاں نو شرمندیاں نہ کر، حاضری قبول فرما۔ یا اللہ انہاں بندیاں دا چل آیا قبول فرما، مائیاں بہناں دیاں دور دراز تو چل کے آئیاں اللہ قبول فرما۔ یا اللہ یا اللہ یا اللہ تو تے جانوراں دیاں بھی سننا ہے، مولا بندراں تے خنزیراں دیاں بھی سننا ہے، اسی تے تیرے نبی دے امتی ہاں، یا اللہ سچے ہاں تے تاں تو جاننا ہے، جے کوئی کمزوری رہ گئی ہے تے تاں تو جاننا ہے، اللہ اللہ جے کوئی کمزوری رہ گئی ہے تے تاں تو جاننا ہے۔ مولا جویں بندیاں شرمندیاں نہیں کرنا ہے اویں آخرت دیاں شرمندگیاں تو بھی محفوظ فرمائی۔ مولا ساڈے رونے دھونے نو اپنی بارگاہ وچ قبول فرما، جن ویراں عزیزاں پیار محبت نال تیرے دین دی رونق دا پروگرام بنایا اللہ قبول فرما۔ مولا شہادت عثمان تیرے بندیاں سنی، تیرے بندیاں بیان کیتی، اللہ قیامت والے دن عثمان دیاں پیراں وچوں ساڈا اٹھنا نصیب فرما۔